جویں جویں خلاف شرع کم درباراں تے ہوندے نے اللہ والے دربار چھڈ کے چلے جاندے نے. اینا ایک پڑھیا سی شیخ عبدالعزیز محدث دہلوی دا واقعہ اج پھر نواں تازہ سنا دینا وا. شیخ عبدالعزیز محدث دہلوی حجت الاسلام شاہ ولی اللہ دے پتر، شاہ ولی اللہ دے پتر قربان جاواں بڑے بڑے فقیر ہوئے نے، عالم تے محدث امام ہندوستان کی عرب و عجم جنہاں دے شاگرد نے. میرے علی جیسے جنہاں دا ذکر خیر کر کر کے جیوندے سن. شیخ عبدالعزیز آپ نے ایک شاگرد نے عرض کی تھی حضور میں عرس سے جانا چاہنا وا. آپ نے فرمایا بیلیا میں سنیا اتنے خلاف شرع کام ہوندے نے او نہ جا. انہیں آخیا میں تو جانا ہے. آپ نے فرمایا اچھا جی جانا ہی نا تے باہر کوئی بابا ملے گا اے میری پرچی اے خط ہی انہوں پڑھا دے. انہیں آخیا ٹھیک ہے. آپ نے کوڑا پھڑیا، کوڑا کولے دے نال ڈنگیاں لکیراں چبیاں مار کے فرمایا لے جا. گیا باہر درخت دے تھلے ایک بابا بیٹھا سی کہندا جڑے تیرے استاد نے پرچی پھڑائی اڑاں دے. آپ انہیں پڑھا دیتی. خیر ویکھیا ویکھ وا کے واپس آیا. ہن بابے نے کی کیتا انہیں دوسرے منے کولے نال لکیراں پھیر دتیاں. ہن او شاگرد نو پتہ نہ لگے بھی لکھیا کی ڈنگیاں چنگیاں لکیراں دا کی پتہ. او جدوں گیا شیخ دے کول آندا حضور بزرگ دے واقعی لبا سی ملیا سی لیکن کہانی سمجھ نہیں آئی. تہاں بھی کچھ لکھیا ہے تے اونے بھی کچھ لکھیا ہے، نہ تہاڈا پتہ لگا ہے نہ اون دے لکھن دا کوئی پتہ لگا ہے کہ کی سی. آپ نے فرمایا میں انہوں آخیا سی بھائی اللہ دے فقیرا تیرے دربار کے خلاف شرع کام ہوندے نے تے تو کیوں نہیں ڈکنا ہے. تے اونے مینوں لکھ دیتا ہے کہ تیرے کول ایک شاگرد نہیں ڈکیا گیا، میرے کول خدائی کتھوں ڈکی جاوے. او توجہ ہے کاش ہوئے اے کمینہ جگ کروٹ نہ لیندا، اے پاسے نہ بدلدا، اے میک اپ نہ کردا تے قسم خدا دی کر گیا نہ ہو سنیا تینوں ہر دربار تو لکھا ولی بننے نظر نہ آندے نے. پھیرا پر ہن ولی بدر ہی رہ گئے نہیں، ہن ٹی ویاں دے ولی بنن گے. ہن اوتھے ہی چمکارے ویکھ جڑے ویکھنا ہے، ہن نور ایتھوں ہی نکلے گا. اب بول دے نہیں. لو میرا نظرانہ انشاءاللہ بابا جی دی بارگاہ وچ بابا جی دے وسیلے نال رب دی بارگاہ